انڈونیشیا دی دلچسپی اس گل دا ثبوت ہے کہ پاکستان دے اتے عالمی اک اعتماد جیہڑا نا اوہ اک ودھدا پیا، اور ایہہ اعتماد کسے اشتہار یا بیانیے نال نہیں آیا، بلکہ اک عملی صلاحیت جیہڑی ہے نا اوہ دکھائی گئی ہے۔ دنیا جاندی ہے اس چیز نوں کہ پاکستان نوں کمزور کرن دی کیہڑی کیہڑی کوشش نہیں کیتی، لیکن پاکستانی افواج جیہڑی ہے، پاکستانی فوج نے ایہہ چیز ثابت کیتی کہ اسی کمزور نہیں ہیگے۔ آپاں پاکستان دے وچ بہہ کے بتھیریاں نیگیٹو خبراں ہوندیاں، انج ہو گیا، اونج ہو گیا، پاکستان دا بیڑا غرق ہو گیا۔ نہیں، تسی دیکھ لو کہ انڈونیشیا دلچسپی لے رہیا۔ انڈونیشیا دی دلچسپی دے پچھے اک ہور پہلو وی ہیگا، اور اوہ ہیگا پاکستان دی اک اسٹریٹجک خودمختاری، جیہدے بارے چ لوک بہت گھٹ گل کردے آ۔ پاکستان نے ایہہ ثابت کیتا ہے کہ اوہ کسے وی جگہ دے اتے کسے وی بلاک the محتاج نہیں ہیگا۔ چین دے نال وی کھڑا ہے، ترکی دے نال وی کھڑا ہے، مشرق وسطیٰ دے نال وی کھڑا ہے، اور جنوب مشرقی ایشیا دے وچ وی آپدے جیہڑے پیر اور قدم نیں نا، اوہ مضبوط کردا پیا۔ جنوب مشرقی ایشیا دی اک ابھردی ہوئی طاقت اور بحر الکاہل، ہند بحر الکاہل دے خطے دے وچ ایہدی جغرافیائی جیہڑی اہمیت ہے، اوہ وی کسے کولوں ڈھکی چھپی نہیں ہے۔ ایسے ملک دا پاکستان دے نال دفاعی تعاون دے وچ دلچسپی لینا اور ظاہر کرنا خود اس گل دا اعلان ہے کہ پاکستان ہن محض خریدار نہیں رہیا، بلکہ ایہہ اک قابل اعتماد دفاعی شراکت دار بن چکیا ہے۔ اور ایہی اوہ گلاں نیں جیہڑیاں کہ دشمن نوں، جیہڑا جیہڑا پاکستان دا دشمن ہے، اوہنوں ہضم نہیں ہوندیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج دا ولاگ شروع کرو جی۔ عالمی سیاست دے وچ کچھ خبراں شور مچاندیاں اور کچھ خبراں جیہڑیاں نیں اوہ بڑی خاموشی دے نال طاقت دے توازن نوں بالکل ہی بدل دیندیاں نیں۔ گل بات ہو رہی ہے پاکستان اور انڈونیشیا دے بارے چ۔ پاکستان اور انڈونیشیا دے درمیان دفاعی معاہدے دی خبر وی کچھ ایداں ہی ہے۔ بظاہر جداں اک دفاعی معاہدہ ہوندا ہے، ایہہ اسے طرح لگ رہیا نا، اک سادہ جیہا دفاعی سودا، لیکن حقیقت کچھ ہور ہے۔ حقیقت ایہہ ہے کہ پاکستان دی سفارتی، عسکری اور تکنیکی صلاحیت، ایہدے اتے اک بہت وڈا اعتماد ہے۔ ایہہ خبر، ایہہ معاہدہ جیہڑا ہے، اوہ اس گل دا ثبوت ہے کہ پاکستان صرف اور صرف سیکیورٹی چیلنجز دے نال نہیں گھریا ہویا ملک۔ ہن پاکستان دفاعی صنعت دے اتے وی اک عالمی سطح دے اتے قابل بھروسہ سمجھیا جا رہیا ہے۔ سب توں پہلے تاں اک چیز سمجھنی بڑی ضروری ہے۔ سب توں پہلے ایہہ سمجھنا ضروری ہے کہ انڈونیشیا کوئی چھوٹا جیہا، کوئی غیر اہم ملک جیہڑا ہے نا، اوہ نہیں ہیگا۔ ایہہ دنیا دا سب توں وڈا مسلم اکثریتی ملک ہے، جیہدے وچ مسلمان کافی وڈی تعداد چ رہندے نیں۔ جنوب مشرقی ایشیا دی اک ابھردی ہوئی طاقت اور بحر الکاہل، ہند بحر الکاہل دے خطے دے وچ ایہدی جغرافیائی جیہڑی اہمیت ہے، اوہ وی کسے کولوں ڈھکی چھپی نہیں ہیگی۔ ایسے ملک دا پاکستان دے نال دفاعی تعاون دے وچ دلچسپی لینا اور ظاہر کرنا خود اس گل دا اعلان ہے کہ پاکستان ہن محض خریدار نہیں رہیا، بلکہ ایہہ اک قابل اعتماد دفاعی شراکت دار بن چکیا ہے۔ اور ایہی اوہ گلاں نیں جیہڑیاں کہ دشمن نوں، جیہڑا جیہڑا پاکستان دا دشمن ہے، اوہنوں ہضم نہیں ہوندیاں۔ ایتھے سوال ایہہ پیدا ہوندا ہے کہ آخر انڈونیشیا پاکستان دے ول دیکھدا کیوں پیا ہے؟ ایہدا جواب وی بڑا سادہ جیہا اور سدھا ہی ہے کہ پاکستان نے پچھلے دو دہائیاں دے وچ جو اک عملی تجربہ حاصل کیتا اور دنیا دے بہت گھٹ ممالک دے کولے ایہہ جیہڑا فن ہے نا، اوہ ہوندا ہے۔ دہشت گردی دے خلاف پاکستان نے اک طویل جنگ لڑی ہے۔ جدید اور غیر روایتی خطرات، بارڈر the management, drone warfare اور کم لاگت لیکن مؤثر دفاعی حل، ایہہ دنیا ہن ڈیلے پاڑ پاڑ کے دیکھدی پئی ہے۔ ایہہ سارا کچھ اوہ شعبہ ہے جیہدے وچ پاکستان نے صرف گلاں نہیں کیتیاں، ٹھیک ہے، بلکہ زمین دے اتے نتائج وی وکھائے نیں۔ انڈونیشیا ورگے ممالک واسطے، جیہڑا کہ سمندری حدود، اندرونی سیکیورٹی اور علاقائی دباؤ دا سامنا کردا ہے، پاکستان دا تجربہ سونے دے اتے سہاگا۔ دوسری سب توں وڈی وجہ پاکستان دی دفاعی ٹیکنالوجی، JF-17 thunder, محض اک لڑاکا طیارہ نہیں، بلکہ پاکستان اور چین دے اشتراک دی اوہ اک علامت ہے جنھے ایہہ ثابت کیتا کہ پاکستان ہن صرف اور صرف جدید جنگی پلیٹ فارمز بنان واسطے صلاحیت رکھدا ہے۔ اور انڈونیشیا ورگے ممالک جیہڑے اک مہنگے مغربی دفاعی جیہڑا نا اوہ سسٹم توں بچن واسطے اک ریلائبل جیہڑی آپشن ہے اوہ چاہندا ہے کہ جیہدی کاسٹ جیہڑی اوہ افیکٹو ہووے۔ پاکستان اک منطقی انتخاب بن کے فیر ایہہ ساری صورتحال دے اتے سامنے آندا اے۔ اور ایہی اوہ وجہ اے کہ گل صرف اور صرف خرید و فروخت تک محدود نہیں رہندی، بلکہ ٹیکنالوجی ٹرانسفر، مشترکہ پیداوار اور طویل مدتی تعاون دی طرف ایہہ چیز لے کے جاندی اے کہ جیہڑی دیرپا تہاڈے نال اک جیہڑی شراکت داری اوہ رہندی اے۔ اچھا، ایہہ جیہڑا معاہدہ اے، ایہہ دراصل اک ہور چیز نوں وی ظاہر کردا اے۔ ایہہ معاہدہ پاکستان دے بدلدے ہوئے امیج دی وی کہانی اے۔ اک وقت سی جدوں پاکستان نوں عالمی میڈیا دے اتے صرف اور صرف سیکیورٹی رسک they طور تے پیش کیتا جاندا سی، مگر اج اوہی پاکستان اک سیکیورٹی سولوشن پرووائیڈر دے طور دے اتے دیکھیا جا رہیا اے۔ انڈونیشیا دی دلچسپی اس گل دا ثبوت اے کہ پاکستان دے اتے عالمی اک اعتماد جیہڑا نا اوہ اک ودھدا پیا۔ اور ایہہ اعتماد کسے اشتہار یا بیانیے نال نہیں آیا، بلکہ اک عملی صلاحیت جیہڑی اے نا اوہ دکھائی گئی اے۔ دنیا جاندی اے اس چیز نوں کہ پاکستان نوں کمزور کرن دی کیہڑی کیہڑی کوشش نہیں کیتی، لیکن پاکستانی افواج جیہڑی اے، پاکستانی فوج نے ایہہ چیز ثابت کیتی کہ اسی کمزور نہیں ہیگے۔ ایتھے ایہہ وی گل بڑی اہم اے کہ ایہہ معاہدہ پاکستان نے صرف دفاعی نہیں بلکہ سفارتی کامیابی وی ایہنوں سمجھیا جا رہیا اے۔ جنوب مشرقی ایشیا دے وچ پاکستان دی موجودگی ہمیشہ موجود رہی اے، لیکن انڈونیشیا دے نال دفاعی تعاون دراصل ایہہ سمجھ لو کہ اک پورے خطے واسطے دروازہ کھولدا اے۔ ایہہ پیغام جاندا اے کہ پاکستان صرف جنوبی ایشیا تک محدود نہیں رہیا، اک وسیع تر اسٹریٹجک کردار وی ادا کرن دی صلاحیت رکھدا پیا۔ آپاں پاکستان دے وچ بہہ کے بتھیریاں نیگیٹو خبراں ہوندیاں اے، انج ہو گیا، اونج ہو گیا، پاکستان دا بیڑا غرق ہو گیا۔ نہیں، تسی دیکھ لو کہ انڈونیشیا دلچسپی لے رہیا اے۔ انڈونیشیا دی دلچسپی دے پچھے اک ہور پہلو وی ہیگا اور اوہ ہیگا پاکستان دی اک اسٹریٹجک خودمختاری، جیہدے بارے چ لوک بہت گھٹ گل کردے آ۔ پاکستان نے ایہہ ثابت کیتا اے کہ اوہ کسے وی جگہ دے اتے کسے وی بلاک the محتاج نہیں ہیگا۔ چین دے نال وی کھڑا اے، ترکی دے نال وی کھڑا اے، مشرق وسطیٰ دے نال وی کھڑا اے اور جنوب مشرقی ایشیا دے وچ وی آپدے جیہڑے پیر اور قدم نیں نا، اوہ مضبوط کردا پیا۔ انڈونیشیا واسطے اک پرکشش ماڈل اے، کیونکہ اوہ وی وڈیاں طاقتاں دے درمیان جیہڑا اک توازن اے نا، اوہ قائم رکھنا جاندا اے کہ کس نوں زیر کرنا اے اور کس نوں زبر کرنا اے۔ بہرحال، آپاں اس ولاگ نوں شارٹ کردے آں۔ ایہہ معاہدہ جیہڑا اے نا، اوہ بھارت واسطے اک خاموش مگر بہت گہرا پیغام اے۔ بھارت اپنے آپ نوں واحد دفاعی طاقت سمجھن دا جیہڑا خواب دیکھدا پیا سی نا، اوہ خواب ہو گیا ہن چکنا چور، ٹٹ پٹ گیا، انگ انگ ٹٹ گیا ایہدے خواب دا۔ ٹھیک اے، اور پاکستان دی جیہڑی صلاحیت اے، اوہ پوری دنیا نے دیکھی اے۔ ہور وی بہت پازیٹو امیج جیہڑا نا اوہ پاکستان دنیا دے سامنے رکھ رہیا اے۔ پاکستان اپنی شناخت نوں بہتر بنا رہیا اے، اپنے وقار نوں مزید اچا کردا پیا اے اور اسے طرح کردا رہے گا۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔